حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، رات دے وقت نا مدینہ طیبہ دے اندر رات دے وقت آپ گشت کردے ہوندے سن، گلیاں وچ پھرنا، جائزہ لینا لوگاں دا حالات۔ ایک غلام نال اسلم آپ دا غلام سی، انہوں نال لے کے تے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دا چکر لگا تے چکر لاندے لاندے نا آبادی تو تھوڑا جا اگے گئے تے ویکھیا اگے ایک مکان دے وچ اگ جلدی نظر آئی، اگ جل رہی تے فاروق اعظم رضی اللہ عنہ اس مکان ول گئے تے مکان دے باہر کھڑے ہو کے آپ نے سنیا اندروں بچیاں دے رون دی آواز آ رہی، دروازہ کھٹکایا، کون ہے جی؟ میں پتہ کرنا آیا کہ معاملہ، بچے رو رہے تھے۔ عورت نے دروازہ کھولے، عورت کہندی ہے اے میرے بچے رو رہے نے بھوک دی وجہ تے۔ جناب عمر بن خطاب فرماندے نے یہ بھوکے کیوں نے؟ عورت کہندی ہے خامن فوت ہو گیا ہے تے امیر المومنین نے حالے تک میرا وظیفہ نہیں لایا، کمان والا کوئی نہیں تے میرے بچے صبح دے بھوکے نے، میں ہانڈی چلائی ہے، ہانڈی دے اوتے پانی ہے، پانی چ پتھر نے، میں پکا رہی ہاں، شاید بہل دے سو جاں، مگر کم وقت بھوک ایسی ہے، صبح دا فاقہ ہے، بھوک دی وجہ تو میرے بچیاں نو نیند نہیں آ رہی۔ تے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نا او دی حالت ویکھ کے فرماندے نے تے تو امیر المومنین نو دسیا نہیں؟ تے عورت مدینے دی بھلا کی کہندی ہے میں کیوں دساں، انہوں پتہ ہونا چاہیے وہ رعایا دا کی حال۔ یہ عورت کہندی تے عمر بن خطاب فرماندے نے اماں امیر المومنین جڑا ہے وہ ہور بھی کماں وچ بڑے وہ مصروف ہوئے گا، ہو سکتا ہے انہوں نہ پتہ ہوئے۔ اماں کہندی ہے جے ساڈا پتہ نہیں رکھ سکدا تے امیر المومنین دے عہدے تو استعفیٰ دے دے، میں قیامت دے دن اللہ دی بارگاہ چ عمر دی شکایت لاواں۔ جدوں یہ گل حضرت عمر بن خطاب نے سنی کہ وہ عورت کہندی ہے میں اللہ دی بارگاہ شکایت لاواں، آپ فوراً الٹے قدم باہر آئے، غلام اسلم نو لیا بیت المال گئے، آٹے دا بورا چکیا، فرمایا اسلم اے میری کانڈ تے رکھا، اسلم نو غلام نو کہندے نے اے میری کانڈ تے رکھا، تے غلام کہندا حضور میں کدے واسطے ہیں، میں چکنا؟ فرمایا قیامت والے دن عمر دا بھار چک لویں گا؟ حضور نہیں، قیامت دے دن تے اپنا اپنا، فرمایا مینوں چکنا۔ نال ایک گھی دا کنشتر وہ غلام نو پکڑایا، توڑا خود چکیا، سامان لے کے اماں دے تاریخ گواہ ہے جناب عمر بن خطاب نے آٹا خود گنے، روٹیاں پکائیاں، پکا کے او دے بچیاں سالن چڑھایا تے غلام نو کیا سالن تے حضرت عمر بن خطاب نے زمین تے اپنے گھٹنے تے باہاں لا لئیاں، او دے بچیاں نے اتنے بہا لیا، فرمایا عمر دی وجہ تو روئے ہو، خوش بھی تانوں عمر بن خطاب کرے گا۔ رسول اللہ دے غلام سن، حکمران 22 لاکھ مربع میل تے حکومت فرمان والے، اور کھانا او دے بچیاں نو کھلایا، فرمایا ماں کہ میں جنہ تیرے نال نیکی کیتی ہے تو راضی ہے؟ اس کہ میں بڑا راضی ہوں۔ اماں اس نیکی دے عوض میں ایک شے تیرے کول منگنا چاہنا، اے جڑا میں تیرے نال احسان کیتا ہے نا اے دے بدلے مینوں ایک شے دے دے۔ عورت کہندی ہے جی دسو منگو۔ آپ فرماندے نے اے جنی میں تیرے نال نیکی کیتی ہے اے دے صدقے میری ایک گل من لے، قیامت والے دن اللہ دی بارگاہ چ عمر دی شکایت نہ لے۔